جے عادت اے۔ حسین دی کنڈ تے ہتھ دھر کے لے فرمایا، دھیے اولے چ نہ رہویں۔ ایہدی سیادت ای۔ اسے واسطے نبی نے فرمایا، ھذا سید۔ نبی دے منہوں اینوں سید دا لفظ نکلے۔ اج توں حسن دی اولاد نوں سید سمجھیں یا نہ سمجھیں، محمد تے کہن ڈئے نیں، اے میرا پتر سید۔ ہاں ہاں، اے میرا پتر، جھگڑے دیاں گلاں نہیں کری دیاں۔ اے میرا پتر، ھذا ابنتی سید۔ فرمایا، اے میرا پتر سید اے۔ جنہوں نبی پاک نے تن واری اپنے لفظاں چ زندگی چ سید دا لفظ استعمال کیتا اے۔ اک واری فرمایا، سید العرب والعجم، علی میرا سید، عرب تے عجم دا سید اے۔ تے فیر جدوں فاطمہ دی واری آئی، فرمایا، سیدۃ النساء العالمین، فرمایا، میری اے دھی تمام جہاناں وچ۔ حضرات محترم، ذرا توجہ فرمائیے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، بیٹی لے، میں سیادت دینا۔ سیادت دینا امام حسن نوں تے ہیبت وی دینا امام حسن نوں۔ سیادت تے ہیبت باطن دی مل گئی۔ حسین دی واری آئی تے نانے نے کنڈ تے ہتھ رکھ کے، مولانا نواز صاحب، فرمایا، لے دھیے بھلیکھے چ نہ لویں، حسین نوں میں اپنی جرأت وی دینا۔ سارے کہو سبحان اللہ۔ یار زور نال کہو سبحان اللہ۔ کوئی اگر آکھے کربلا چ حسین ڈولیا نہیں تے جرأت کدی سی؟ چوہدری صاحب، گفتگو سنن والی۔ فرمایا، لے زہرا، تیرے سامنے میں حسین نوں جرأت دینا، اپنی، اپنی، اپنی میں جرأت دینا واں، اور حسین نوں میں اپنی سخاوت دینا واں۔ آ میں حسین دی سخاوت عرض کراں، اک دیون لگیاں اکھاں تے بدھ گئیاں پٹیاں، اک دیون لگیاں اکھاں تے بدھ گئیاں پٹیاں، اک دیون لگیاں اکھاں تے بدھ گئیاں پٹیاں۔ بئی کربلا وچ یار نے، کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں، وئی کربلا وچ یار نے یاراں تے ڈوراں۔ کربلا دا منظر پیش کردیاں رومیِ کشمیر، وادیِ کشمیر میاں محمد بخش صاحب دی قلم اٹھی۔ میاں صاحب فرماندے نے، طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا، بیٹھے بن رضائی۔ اللہ جاندا اے۔ امام علی اصغر نوں جدوں امام حسین علیہ السلام ہتھ دے اُتے جامِ شہادت نوش کرا کے نا، لمبی نہیں میں گل کرنی، جدوں اصغر دا خون ڈلھا اے، مولوی جی، آپ نے ارادہ کیتا زمین ال، زمین بول کے کہیا، پچھے رکھیں، پچھے رکھیں، اس حسین، اس معصوم دا خون نہ آن دئیں، اس معصوم دا خون نہ آن دئیں۔ ایہدی حکمت میں اج عرض کرن لگا۔ کیوں زمین نے انکار کیتا؟ کیوں آسمان نے انکار کیتا؟ زمین کہیا، سبزہ نہیں اگنا جے ایہہ آ گیا۔ آسمان نے کہیا، قیامت تک بارش نہیں ہونی جے سیدا ایہہ آ گیا۔ امام حسین نے سوچیا، ہن میں کراں کی؟ حضرت، میں انہاں گناہگار اکھاں نال ویکھیا، سید نے اپنے پتر دا خون لیا۔ فرمایا، بیٹا، ہن زمین نہیں قبول کردی، پترا، تیرا خون آسمان وی قبول نہیں کردا۔ میں ہن تیرا باپ ہاں، میں تیرے خون نوں کتھے سٹاں؟ آپ نے پکڑ کے، مولانا نواز صاحب، انج کر کے منہ تے مل کے آسمان ول نظر کر کے عرض کیتی، اجے وی راضی ہے یا نہیں راضی؟ گل کر۔ اجے وی راضی ہے کہ نہیں راضی؟ اک دیون لگیاں اکھاں تے بدھ گئیاں پٹیاں، اک دیون لگیاں اکھاں تے بدھ گئیاں پٹیاں۔ بئی کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں، بئی کربلا۔ مسلمان۔ قاسم وی ٹر گیا، امام دے ساتھی وی ٹر گئے، امام وی جام شہادت نوش کر گیا۔ آپ فرماندے نیں، جیہڑے ویلے سواری ویہلی آئی، میں سواری نوں بول کے پچھنی آں، وے سواریا، نی سواریے، سوار کتھے چھڈ کے آیا ایں؟ زہرا فرماندیاں نیں، زہرا دی جائی فرماندیاں نیں، اقصیٰ زہرا، زینب فرماندیاں نیں، جیہڑے ویلے شام the time آیا، آلھنیاں وچوں جیہڑے گوٹ جانور نکلے ہوئے سن، اوہ واپس آ رہے نیں گھراں نوں۔ زینب بہہ کے کہندی اے، ربا، اج میں وڈے ویلے دی ٹوہلدی رہی آں، ہن شام پے گئی اے، لوکاں دے ویر گھراں نوں آئے نیں، میرا کوئی نہیں آیا۔ لوکاں دے پتر گھراں نوں آئے نیں، میرے پتر کوئی نہیں آئے۔ لوکاں دے بھرا گھراں نوں آئے نیں، اج میرا کوئی نہیں آیا۔ شام پئی، اتوں شام دا ویلا، زینب رو کے آکھ سناوے، کتھوں ویر حسین جے ہووے، جیہڑا پھڑ سینے نال لاوے۔ سیدہ دی چن دی چاننی۔ نقشہ دیکھو، چن دی چاننی اے، رات the time اے۔ سیدزادی کدی اکبر دا منہ چمے۔ مسلمانو، اس دکھی خاتون نوں پچھو، جیہڑی لاشاں دے ڈھیراں وچ بیٹھی ہوئی اے، کدی اکبر دا منہ چمے، کدی قاسم دا منہ چمے، کدی حسین دی لاش تے جا کے کہندی اے، دوس نہ دیویں میرے سر تے ویرا، اج بھین تیری مجبور اے، کتھوں تیرا میں کفن لیاواں، اج شہر مدینہ دور۔ مسلمانو، ذرا غور کرو، کدی بھین اکبر دا منہ چمدی، کدی قاسم دا منہ چمدی۔ آپ فرماندیاں نیں، میں اپنے ویر دی لاش دے کول کھلو کے کہنی آں، کیہڑی گلوں رس گیا وے ویر؟ انج کدی پریت نہیں ٹٹدی۔ وے ویرا، میں تیری لاش تے کھلوتی آں، اکھاں کھول کے ویکھ، سکینہ آئی آں، آ سکینہ آئی آں، میں تیری دکھی بھین آئی آں۔ شالا جان نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں بھیناں، جس بھین دا ویر نہ ہووے، اس کی دنیا توں لے۔ مسلمانو، آپ فرماندے نیں، کدی میں اکبر دا منہ چمنی، کدی میں قاسم دا منہ چمنی آں، میں کدی عون و محمد نوں چمنی آں۔ رات the time آیا، اک ناقہ سوار آیا، دلدل سوار آیا، منہ دے اُتے نقاب اے۔ مسلمانو، سینے تے ہتھ رکھو، اولاد آلیو، منہ دے اُتے نقاب اے۔ اج اک میت گھر چ ہووے، نیندر نہیں آندی۔ زہرا کربلا دے ٹبے تے بیٹھیاں ہوئیاں نیں، مدینے ول منہ کر کے کہندیاں نیں، اماں، توں دنیا توں جان لگیاں آہندی سی، میری دُدھ دی لج رکھیں۔ نی اماں، اج قبر وچوں اٹھ کے آ کے ویکھ لے، میں لاشاں دے وچ بیٹھی ہوئی ہاں۔ اج میرے نال پتر وی نہیں بولدے، اج میرے نال بھرا وی گلاں نہیں کردے۔ اماں، آ کے ویکھ لے۔ آپ آہندے نیں، آواز آئی، او میرے لجپال وے پترا، کربل دیا مہمانا، کھول اکھیں، میں آئی اماں تیری، او بیٹھا ای تیرا نانا۔ مسلمانو، جیہڑے ویلے سیدہ فرماندی نیں، رات the time اے، میں ویکھیا کہ دلدل سوار آیا، اوہدے منہ تے نقاب اے، معصوم جوڑی پئی ہوئی، بڑا آرام نال نیڑے آ کے پچھدا اے، دو کدے نیں؟ نکے نکے پتر کھجے نیں۔ مسلمانو، غور کرو، ایہہ دو نکے نکے پتر کھجے نیں۔ زینب کہندی اے، میرے ویر حسین دی جوڑی، میرے ویر حسین دی جوڑی اے۔ انہاں اگاں ہو کے پچھیا، بی بی، ایہہ کیہدی جوڑی اے؟ زینب کہیا وے پچھن والیا، ایہہ میری جوڑی۔ میرے دو، اج حسین دا جھگا لگا اے، اج زینب دا لگا اے، زینب دا جھگا لگا اے۔ آؤ ویکھ لے، بڑے آرام نال زینب کہندی اے، وے پچھن والیا، ذرا منہ ننگا کر کے مینوں دس توں کون ایں؟ اوہنے منہ توں کپڑا لاہیا، لاہ کے فرمایا، دھیے دھیان نال ویکھ، میں تیرا نانا آیا۔ دھیے دھیان نال ویکھ، میں تیرا نانا آیا۔ ددھ غریب دا نانا بچڑی، اج تیرا پہرا۔ دھیے اج علی بن کے کم کریں، دھیے اج ذہن نہ چھڈیں، حوصلہ نہ ہاریں۔ اس خاتون دے کناں وچ آواز آئی، انہاں نوں قیدی کر لو۔ مسلمانو، مصطفیٰ آباد وچ رہن والیو، سکینہ کہندی نیں، جدوں مینوں قیدی ہون دا پتہ لگا، میں دوڑ کے پھپھی دے پیراں نوں چمبڑ گئی۔ جا کے کہنی آں، پھپھی، انہاں نوں آکھو قیدی کر لین، تے جاندی واری ویراں دیاں لاشاں توں لے چلن۔ جاندی واری بابل دی لاش دے کولوں دی لے چلن۔ خود زینب فرماندیاں، جدوں انہاں سانوں قیدی کیتا ظالماں نے، قیدی ہو کے بی بی زینب ول شام دے جدوں چلی، کمبیا سی عرش خدا دا، نالے قبر رسول دی ہلی۔ مسلمانو، جیہڑے ویلے زینب فرماندیاں نیں، میں چلی آں اپنے قافلے نوں لے کے، میرے ویراں دے کولوں دی قافلہ لنگھن لگا۔ سکینہ کہندی اے، پھپھی جے اجازت اے میں ابے دے سینے تے لیٹ۔ پھپھی جے اجازت دے تے میں ابے دے سینے تے لیٹ لواں۔ سکینہ لما پے کے کہندی اے، ابا، اٹھ پہر ہو گئے نیں، میں تیری چھاتی تے لما نہیں پئی۔ وے بابلا، پردیسناں دھیاں نال انج نہیں کریدا۔ وے ابا، میرے ول ویکھ تے سہی۔ اللہ اکبر۔ زینب فرماندیاں نیں، میں ادھروں قیدی ہو گئی آں۔ میں کھچ کے سکینہ نوں لایا۔ سکینہ کی کہندی اے؟ پھڑ کے لاشا بابل والا، کردی عرض سکینہ، اٹھو ابا جی چھیتی چلیے، او آیا جے شہر مدینہ۔ مسلمانو، نہ یزید کا وہ ستم رہا، نہ زیاد کی وہ جفا رہی، رہا تو نام حسین کا جسے زندہ کرتی ہے کربلا۔ دعا یہ ہے کہ اللہ کریم سیٹھ صاحب دے مرحومین دی بخشش فرمائے، ملت اسلامیہ دے حال تے رحم فرمائے۔ اللہ مینوں تے تہانوں سچی اور پکی اہل بیت اطہار صحابہ دی محبت نصیب فرمائے۔ اولیاء اللہ دا دامن اللہ مینوں تے تہانوں نصیب فرمائے۔ وما علی الا البلاغ المبین۔ اٹھ کے کھڑے ہو۔